حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ میں موجود سا، میرے بیٹھیاں بیٹھے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے۔ جدوں حضرت عثمان غنی آئے، آقا علیہ السلام نے حضرت عثمان غنی نو فرمایا تقتل وانت تقرأ سورة البقرة فتقع من دمك على فسيكفيكهم الله وهو السميع العليم۔ حضرت عبداللہ ابن عباس فرماندے نے میں آقا علیہ السلام دی بارگاہ وچ موجود، میرے بیٹھے بیٹھے حضرت عثمان غنی دی تشریف آوری، آپ حاضر ہوئے آقا علیہ السلام دی بارگاہ وچ۔ آقا علیہ السلام نے فرمایا اے عثمان تانوں قتل کیتا جائے گا، تانوں شہید کیتا جائے گا، اور جس وقت تانوں شہید کیتا جائے گا تسی سورہ بقرہ دی تلاوت کر رہے ہوگے، اور سورہ بقرہ دی تلاوت کردیاں کردیاں جدوں تواڈے جسم دے اوتے وار کیتا جائے گا، تواڈے جسم دے وچوں خون نکلے گا، فتقع من دمک علی فسیکفیکہم اللہ۔ فرمایا سورہ بقرہ دی تلاوت کردیاں کردیاں جدوں تواڈے اوتے تلوار دا وار ہوے گا، خنجر دا وار ہوے گا، ہتھیار دے نال آپ دے اوتے وار کیتا جائے گا، فرمایا تواڈے جسم وچوں خون نکلے گا، تواڈے خون دا پہلا قطرہ اللہ دے قرآن سورہ بقرہ دی اس آیت مبارکہ دے اوتے گرے گا جدے وچ رب تعالی نے فرمایا ہے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ فرمایا تانوں شہید کیتا جائے گا، تسی سورہ بقرہ دی تلاوت کر رہے ہوگے، تواڈے جسم چوں خون جدوں نکلے گا قرآن دی اس آیت تے گرے، قرآن دی اس آیت تے گرے۔ اگے سنو مزید شانہ سنو، اللہ اکبر کبیرہ۔ پھر میرے آقا علیہ السلام نے فرمایا وَتُبْعَثُ يَوْمَ الْقِيَامَةِ أَمِيرًا عَلَى كُلِّ مَخْزُولٍ وَيَغْبِطُكَ أَهْلُ الْمَشْرِقِ وَالْمَغْرِبِ۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے عثمان قیامت والے دن جدوں لوکاں نوں اٹھایا جائے گا، قبراں تو لوکی اٹھن گے، فرمایا تانوں وی جدوں اٹھایا جائے گا جتنے مظلوم ہون گے انہاں سارے مظلوماں دا امیر حضرت عثمان غنی نوں بنا کے اٹھایا جائے گا۔ ہر مظلوم دا امیر قیامت والے دن حضرت عثمان غنی ہون گے۔ پھر میرے آقا علیہ السلام نے فرمایا تواڈی شان ویکھ کے، تواڈی عظمت ویکھ کے، تواڈا مقام، تواڈی بلندی ویکھ کے مشرق والے مغرب والے سارے تواڈی شان ویکھ کے تواڈے تے رشک کرن گے، تواڈے تے رشک کرن گے، پھر تسی کلے جنت نہیں جاؤ گے، اٹھو گے ہر مظلوم دے امیر ہوو گے۔ فرمایا تواڈی شان ویکھ کے ہر کوئی شاباش دے رہا ہوے گا، بلے بلے واہ واہ کیا بات ہے، حضرت عثمان غنی تے ہر کوئی رشک کر رہا ہوے گا۔ فرمایا پھر کی ہوے گا وَتَشْفَعُوا فِي عَدَدِ رَبِيعَةَ وَمُضَرٍ۔ میرے آقا نے فرمایا پھر عثمان تسی کلے جنت نہیں جاؤ گے، بلکہ قبیلہ ربیہ تے قبیلہ مدر دیاں دے جتنے بندے نے انہاں بندیاں دی تعداد برابر گناہگاراں دی تسی شفاعت کرو گے، سفارش کرو گے، تواڈی سفارش نال اللہ انہاں سارے دوزخیاں نو جنتی بنا چھڈے گا۔ کلے جنت نہیں جاؤ گے، قبیلہ ربیہ قبیلہ مدر انہاں دی تعداد بڑے قبیلے سن، عرب دے بڑے قبیلے سن، قبیلہ ربیہ تے قبیلہ مدر۔ میرے آقا علیہ السلام نے فرمایا انہاں دوواں قبیلیاں دی تعداد برابر تسی لوکاں دی شفاعت کرو گے اور انہاں نو اپنے نال جنت لے جاؤ گے۔ اچھی بولو سبحان اللہ۔ کتنی شانہ بیان ہوئی ایک روایت دے، ایک تے میرے آقا علیہ السلام نے شہادت کی خبر دیتی کہ تانوں شہید کیتا جائے گا۔ پھر میرے آقا علیہ السلام نے فرمایا جب شہید کیتا جائے گا قرآن دی تلاوت کر رہے ہو، پھر قرآن دی تلاوت، اور قرآن دی تلاوت اس سورت دی کہ جس سورت کے بارے میرے آقا نے فرمایا کہ اللہ دے عرش دے تھلے جڑے نور نے نا، سورہ آل عمران تے سورہ بقرہ انہاں نوراں دے وچوں نور نے جی،
اس سورہ بقرہ دی تلاوت کر رہے ہوں گے کہ جس دی تلاوت کی اللہ تعالیٰ بلاما دور فرماندا ہے، عظمت عطا فرماندا ہے۔ فرمایا فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ، قرآن دی اس آیت سے تواڈے خون دا پہلا قطرہ گرے گا۔ قیامت والے دن جب اٹھو گے ہر مظلوم دے امیر ہو گے، اور فرمایا کہ تواڈی شان، تواڈی عظمت، تواڈا مقام دیکھ کے مشرق والے مغرب والے سارے رشک کرن گے، شاباش دین گے، واہ واہ بلے بلے کیا بات ہے آکھن گے۔ اور فرمایا میرے آقا نے کہ تسی پھر کلے جنت نہیں جاؤ گے، تواڈی شفاعت دے نال، تواڈی سفارش دے نال اللہ تعالیٰ قبیلہ ربیہ تے قبیلہ مدیر دیاں لوکاں دی تعداد برابر گناہگاراں دی بخشش فرما دے۔ کتنی عظمت، کتنی شان، یہ ساریاں گلاں یاد رکھو۔